السلام علیکم دعا دو السلام علیکم الحمد للہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله لے شوق سے نام صحابہ کا لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا گر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا اللہ نے رونق بخشی ہے افلاک کو روشن تاروں سے اللہ نے رونق بخشی ہے افلاک کو روشن تاروں سے اسلام نے رونق پائی ہے پیارے نبی کے پیارے یاروں سے کیوں ہوتے ہو خفا پوچھو تو صحیح اغیاروں سے شان صحابہ ثابت ہے قرآن کے پاروں سے میری ساری بھائیاں دوستاں بزرگاں کی گزارش ہے کہ جنہوں اللہ اور اس دے رسول پیار قریب قریب تشریف لے آؤ آگے آگے ہو جو ماشاءاللہ قریب قریب تشریف لے آؤ جڑے بھائی دوست سائیڈہ پہ بیٹھے نے سامنے تشریف لے آؤ زیارت کا موقع دو اللہ تمہارا آنا سننا سنانا اپنے دربار دے اندر قبول و منظور فرمائے
ماشاءاللہ آج دا ایک عظیم و شان پروگرام جو کہ قابل عزت قابل احترام میرے بھائی جناب ناصر صاحب، قابل عزت قابل احترام بھائی عثمان صاحب، انہاں دی محنتاں دا یہ نتیجہ اللہ انہاں دی محنتاں کاشاں نو اپنے دربار اندر قبول و منظور فرما۔ ماشاءاللہ دوست احباب دور دراز تو سفر کر کے تشریف لے آئے، میرے بھائی جناب تارک ڈوگر صاحب ماشاءاللہ 143 چک تو تشریف لے آئے، قابل عزت قابل احترام میرے بھائی جان جناب فیاض صاحب چک نمبر 215 تو تشریف لے آئے، میرے انکل جی جناب عبدالرشید صاحب ماشاءاللہ وہ بھی چک نمبر 215 تو تشریف لے آئے۔ اللہ ساڈا سارے دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر قبول و منظور فرما۔ حضرات کون صحابہ او صحابہ جنہ دا مدرسہ بیت اللہ استاد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نصاب کتاب اللہ صحابہ خود حزب اللہ منتہی خود اللہ نتیجہ رضی اللہ جیڑا مننے اور رحمت اللہ جیڑا انکار کرے لعنت اللہ۔ پروانیوں قرآن دیو جیڑا صحابہ دے نال پیار کرتے ہیں اوہدے تے اللہ دی رحمت نازل ہوتی ہے، اور جیڑا صحابہ دے نال بغض رکھ دے اوہدے تے اللہ دی لعنت نازل ہوتی ہے۔ حب صحابہ رحمت اللہ، بغض صحابہ لعنت اللہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ہے کہ جیڑا میرے صحابہ نو برا کہندا ہے اودے تے اللہ دی بھی لعنت اور فرشتیاں دی بھی لعنت اور تمام مومنہ دی بھی لعنت۔ آؤ نبی دے یارہ دی شان سوچو، قرآن سنن جی کرتا ہے، ہاتھ کھڑے کرو ہاں ماشاءاللہ جیڑے سنتے ہو۔ میں قرآن پڑھ لگا ہوا تے میں دیکھنا کنوں قرآن نال پیار ہے اور کون قرآن سن کے نبی دے یاراں دا شان سن کے گاج کے کہندے سبحان اللہ، آواز ہوندی ہے رضی اللہ عنہم ورضوا عنہ۔
گاج واد کے کہو سبحان اللہ۔ او لوگ بازار نچ دے ٹپ دے حیا نہیں کرتے، تسی قرآن سن کے صحابہ دا شان سن کے سبحان اللہ کہن تو چک دے ہو، شرم کر دے ہو۔ ایک باری گاج کے کہو سبحان اللہ۔ سبحان اللہ دا مان ہے اللہ تو پاک ہے۔ ایک باری کہاں گے، دو باری کہاں گے، تین باری کہاں گے، چار باری کہاں گے، جدو تسی ایک تو باہر نکل کے جاؤ گے رب بھی تمہاروں خوشی میں چاہ کے کہہ دے گا او منو بار بار کہنے والے ہو کہ تو پا کے آج اپنی رحمت نال تو آنو بھی گناہ تو پا کر دیتا ہے۔ آنکھو گے نا سبحان اللہ۔ آوازوں دیئے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ پروانے ہو اللہ فرماتے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ میرے نبی دے صحابہ میرے تے راضی تے میں انہاں تے راضی۔ پروانے ہو قرآن دے او صحابہ دی عظمت ہے، یہ ساری کائنات مل کے صحابہ دی عظمت کا مقابلہ نہیں کر سکتی۔ چاہے کوئی بڑے تو بڑا ولی ہوئے، چاہے کوئی بڑے تو بڑا شیخ القرآن ہوئے، چاہے کوئی بڑے تو بڑا شیخ الحدیث ہوئے، چاہے کوئی بڑے تو بڑا خطیب ہوئے، کوئی صحابہ دی عظمت کا مقابلہ نہیں کر سکتا۔ اللہ یہ پوچھنا چاہتے نہیں دی کی وجہ صحابہ نے کیاں کرتے رہے، اسی بھی نے کیاں کر سکنے ہیں۔ صحابہ نماز پڑھتے رہے، اسی بھی نماز پڑھ سکنے ہیں۔ صحابہ روزے رکھتے رہے، اسی بھی روزے رکھ سکنے ہیں۔ فرمایا یزدانی گل لے تسی یہ ساریاں نیکیاں تے کر سکتے ہو، لیکن میرے نبی دے صحابہ رج رج کے میرے نبی دا چہرہ تک دے رہے، آج تسی میرے نبی دا چہرہ نہیں تک سکتے۔ پروانے ہو جن نے ایمان دی حالت دے اندر آقا علیہ السلام دا چہرہ تک لیا، ساری کائنات مل کے او دے قدماں دی کھاک دا مقابلہ نہیں کر سکتی۔ پروانے ہو قرآن دے ہو میرے نبی دے صحابہ میرے آقا علیہ السلام دے سامنے بیٹھ کے میرے آقا علیہ السلام کو تعلیم حاصل کرتے رہے۔ اللہ اسے دے استاد مولانا گندلوی رحمت اللہ علیہ نے، اسے دے استاد مولانا نور پوری رحمت اللہ علیہ نے۔ اللہ صحابہ دا استاد کون ہے؟ فرمایا صحابہ دا استاد وہ ہے جنہیں انہیاں دعا نبی ابراہیم علیہ السلام کرتے رہے۔ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ فرمایا صحابہ دے استاد آمنہ بلال بے کرے حسن و جمال، صاحب شرف و کمال، اور پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے اللہ اس استاد نے آگے
تعلیم دیتی، ایک اللہ دا قرآن سکھایا، ایک اپنی سنت سکھائی، تے اللہ کوئی جامعہ سلفیہ دے اندر تعلیم حاصل کرتے، کوئی جامعہ محمدیہ دے اندر تعلیم حاصل کرتے، اللہ صحابہ کے مدرسے پڑھتے رہے، فرمایا ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ فرمایا صحابہ اس مدرسے پڑھتے رہے جیدا نام بیت اللہ ہے، جیڑا مکے شہر دے اندر ہے، تے اللہ صحابہ دا امتحان کینے لیا، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، فرمایا صحابہ دا امتحان میں رب نے لیا، تے اللہ دنیا دے اندر امتحان ہوندے، کوئی پاس ہوندے کوئی فیل ہوندے، اللہ صحابہ کیڑے نمبر تے آئے، صحابہ نے کنے نمبر لے، فرمایا سارے صحابہ 100/100 نمبر لے کے کامیاب ہو گئے، تے اللہ تو انہاں نو انعام کی دیتا، فرمایا لہم مغفرۃ واجر عظیم، فرمایا میں صحابہ نو مغفرت سرٹیفکیٹ عطا کر دیندے، تے جنہاں نو اللہ مغفرت سرٹیفکیٹ عطا کر دے، انہاں دے ایمان تے شک کیتا جا سکدا؟ پروانیاں قرآن دیو، صحابہ کوئی عام ہستیاں نہیں، میں تے کہا کرنا کہ کوئی چہرہ وضحا دے چہرے دا مقابلہ نہیں کر سکدا، کوئی زلف واللیتیاں زلفاں دا مقابلہ نہیں کر سکدی، کوئی اک مازا گل بسا دی اک دا مقابلہ نہیں کر سکدی، کوئی سینہ علم نشرہ دے سینے دا مقابلہ نہیں کر سکدا، کوئی تاج یاسین دے تاج دا مقابلہ نہیں کر سکدا، اور کوئی زمانہ آقا علیہ السلام دے زمانے دا مقابلہ نہیں کر سکدا، اور کوئی بیوی ازواج مطہرات دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی، اور کوئی بیٹی بنات رسول دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی، اور کوئی یار دوست آقا علیہ السلام دے یارہ دوستاں دا مقابلہ نہیں کر سکتا۔ میں تے سوا سے کہنا تے میں کہندیاں رہنے بان یار نبی دے یاراں دا، زہیب صاحب توجہ فرمائے ذرا، بان یار نبی دے آواز نہیں آئی، گاج واج کے سارے صحابہ نو منن والے بیٹھے ہونا، ہاتھ کھڑے کرو ہاں کیڑا کیڑا منن والا ہے، ہن ایمانداری دے نال جنیاں نے ہاتھ کھڑا کیتا سارے بولن گے بان یار نبی دے بان یار نبی دے جنہوں صحابہ نال پیار ہے کہے، جنہوں نہیں پیار ہونا بولے بان یار نبی دے بان یار نبی دے یاراں دا، بان یار نبی دے یاراں دا، سونے نبی
رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ میں قرآن پڑھن لگا ہوں تے گاج واج کے کہنا سبحان اللہ۔ اللہ فرماندے نے میرے نبی دے صحابہ والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمهم اللہ ان اللہ عزیز حکیم۔ وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری صدقے جاواں قرآن تیری عظمت و لفظار جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ فرمایا نبی دے صحابہ نماز پڑھن والے زکات دین والے نیکیاں دی دعوت دین والے برائیاں تو منع کرن والے فرمایا اولئک سیرحمهم اللہ۔ فرمایا اسی انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لے آئے۔ کیتے آواز ہوندی ہے اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ کیتے آواز ہوندی ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ کیتے آواز ہوندی ہے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ کیتے آواز ہوندی ہے اولئک هم الصدیقون۔ کیتے آواز ہوندی ہے اولئک هم الصادقون۔ کیتے آواز ہوندی ہے اولئک حزب اللہ۔ کیتے آواز ہوندی ہے اولئک هم المؤمنون حقا۔ کیتے آواز ہوندی ہے اولئک هم المتقون۔ کیتے اللہ فرماندے نے نبی دے صحابہ نمازاں پڑھن والے زکات دین والے اللہ دے راہ وچ ذات تے پوشیدہ خرچ کرن والے نیکیاں کر کے برائیاں نو مٹان والے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جنت دے اٹھاں دروازیاں دے اُتے اللہ دے فرشتے کھلوتے ہون گے تے او فرشتے پروٹوکول کی دین گے کہن گے سلام علیکم۔ آواز نہیں آئی کہو سبحان اللہ۔ آواز ہوندی ہے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم
سلام دے سارے یار آلہ انہاں وچوں 1400 حدیبیہ والے آلہ انہاں وچوں 313 بدر والے اور 700 احد والے آلہ انہاں وچوں آقا علیہ السلام دے عشرہ مبشرہ آلہ انہاں وچوں آقا علیہ السلام دے 4 خلیفے آلہ تے انہاں وچوں حضرت صدیق اکبر آلہ۔ توجہ میرے وال، کئی لوگ آندے نے کہ ہجرت دی رات حضرت علی رضی اللہ تعالی عنہ نو آقا علیہ السلام دا بستر مل گیا تے حضرت علی دی بڑی شان ہے، حضرت علی دا بڑا مقام ہے۔ میں آکھیا کہ اسی تے پہلے ہی منیا کہ حضرت علی دی بڑی شان ہے، حضرت علی دا بڑا مقام ہے۔ او دل مومنی نہیں جس دل کے اندر حضرت علی دا پیار نہیں، لیکن انصاف تے کریا کر کہ جنوں ہجرت دی رات آقا علیہ السلام دا بستر مل گیا او علی دے عظمت والا، لیکن جیڑا غار دے اندر خود نبی دا بستر بن گیا او دی کوئی شان نہیں، او صدیق دی کوئی عظمت نہیں۔ پروانے قرآن دے ہو ایک دفعہ دعوت دے میرے آقا علیہ السلام حضرت صدیق اکبر نہ بیٹھے نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے صدیق تو اپنے دل دی کوئی گل نہیں سنا تے حضرت صدیق اکبر عرض کردے نے سونیا میرا دل کردے مال میرا ہوئے تے اللہ دے راہ وچ قربان تسی کردے ہو۔ کہو سبحان اللہ۔ اے صدیق کوئی اور گل سونیا میرا دل کردے بیٹی میری ہوئے تے بی بی تواڈی ہوئے۔ اے صدیق کوئی اور گل سونیا النظر الى وجہ رسول اللہ سونیا آقا صدیق دیا ہون چہرہ مصطفیٰ دا ہوئے کہ میں تواڈے چہرے دیا زیادہ کردا رہا۔ تے حضرت صدیق اکبر عرض کردے ہیں سونیا دل کردا ہے سونیا ہر ویلے دل کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رہا۔ جنوں جناب صدیق اکبر نال پیار ہے کہے سبحان اللہ۔ دل کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رہا۔ لولو اکھیاں ہو جاون محتاج نہ میں اس حق دا رہا۔ پروانے آؤ میرے صدیق دی پہلی خواہش سونیا مال میرا ہوئے تے اللہ دے راہ وچ قربان تسی کردے ہو۔ یہ خواہش کیویں پوری ہوئی؟ جنگ تبوک دا موقع آیا تے میرے آقا علیہ السلام نے اعلان کیتا کہ سامان دی لوڑ ہے تے میرے فاروق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دا آتا سامان لے آندے نے تے میرے صدیق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دا سارا سامان لے آ کے میرے آقا علیہ السلام دے قدماں دے اندر رکھ دیندے نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے صدیق اپنے گھر کی چھڈ کے آئے تے حضرت صدیق اکبر عرض کردے نے سونیا میں اللہ تے او دے رسول دی محبت چھڈ کے آیا۔ دوران تقریر کوئی بندہ اٹھے بیٹھے
دینا حمدن سراپا گوش ہو کے سماعت فرماؤ پروانے آؤ میرے صدیق دی دوسری خواہش سونے بیٹی میری ہوئے تے بیوی تواڈی ہوئے ایک خواہش کی میں پوری ہوئی میرے آقا علیہ السلام فرما دینے کہ جبریل امین ایک ریشمی کپڑے دے اندر ایک تصویر لے آندے تے لے آگے آندے سونے اے دنیا دے اندر بھی تواڈی بیوی ہے تے جنت وچ بھی تواڈی بیوی ہوئے گی آقا فرما دینے جدو عائشہ میرے گھر آئی تے میں ویکھیا او تے تصویر عائشہ دی تصویر سی تے مولا نام دینے ایشان دسانی عائشہ دی جنہوں اماں دی عائشہ صدیقہ نال پیار ہے کہے سبحان اللہ نہ بولو کہ تے پھر تے رکھا گا تے نہ بولے تے تسی بھی تے تے میں بھی تے ایشان دسانی عائشہ دی سبحان اللہ تو زبان درازیاں کرنے امی عائشہ کے بارے سن لے ذرا امی عائشہ دی شان ہے حدیث کو سن لے اور ایشان دسانی عائشہ دی اور ایشان دسانی عائشہ دی اور جن شان دے وچ قرآن آیا دار آگے دس دے چل چل کے جبرائیل بھی کرن سلام آیا او بیٹی پاک صدیق دیے اونے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے تسا کہنا پیارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے اور ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوے کیویں بیان کرا عثمان علی دی عظمت تو لگ جان ہوے قربان کرا ویسے تے سارے موتی ہیرے نے آقا دیاں اکھیاں میں تارے نے صحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہاں تن من دین دوارے نے اصحاب نبی دے پیارے نے تے پروانے آؤ میرے صدیق دی تیسری خواہش سونیا اکھا صدیق دیاں ہون چہرہ مصطفیٰ دا ہوئے تے میں تواڈے چہرے دیاں زیارتاں کردا رہا ایک خواہش کی میں پوری ہوئی ہجرت دا موقع تے میرے آقا علیہ السلام فرما دینے کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری کہو سبحان اللہ آواز نہیں آئی کہو سبحان اللہ کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری ہجرت دی منزل پاری ساڈی ازلا تو
حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نال چلدے جا رہے نے، چلدیاں میرے آقا علیہ السلام دے پیر سو جاندے نے تے میرے صدیق میرے آقا علیہ السلام نو اپنے کندھیاں تے اٹھا لیندے نے تے آندے نے کیوں سوچ گئے پیر نے تیرے ہے کس لئی کندھے میرے، کیوں سوچ گئے پیر نے تیرے ہے کس لئی کندھے میرے، تیری بن جاوا سواری ساڈی عضلہ تو ہے یاری، تیرا پار صدیق اٹھا دے تینوں کوئی تکلیف نہ آوے، تیرا پار صدیق اٹھا دے تینوں کوئی تکلیف نہ آوے، میں سج کے لکھ لکھ واری ساڈی عضلہ تو ہے یاری۔ کہ میرے آقا علیہ السلام جاتے جاتے گارے سو دے اندر پہنچ جاندے نے تے میرے آقا علیہ السلام حضرت صدیق اکبر دی گود اندر لیٹ جاندے نے تے حضرت صدیق اکبر رج رج کے میرے آقا دا مکھڑا تکدے نے، رج رج کے میرے آقا دا چہرہ تکدے نے تے گالا نہ گایا تے میرے صدیق دی ہڈی چ ڈنگ ماریا تے میرے صدیق دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے تے حضرت صدیق اکبر دا دماغ آندے اے صدیق ہڈی ہلا یار نو جگا تے جان بچا، لیکن دل آندے ہڈی نہ ہلاوی یار نہ جگاوی رب نو مناوی، پروانے او قرآن دے او حضرت صدیق اکبر دے آنسو دے قطرات جاندے جاندے میرے آقا علیہ السلام دے چہرے مبارک تے ڈگ جاندے نے۔ پروانے او ذرا گل سمجھن والی جے، پلے پنن والی جے، دل و دماغ دیاں تختیاں تے منقش کرنے والی جے۔ عثمان میرا روے تے آنسو قرآن تے ڈگن، علی میرا روے تے آنسو کوفے دے اندر ڈگن، حسین میرا روے تے آنسو کربلا دے میدان دے اندر ڈگن، لے کے سڑ کے جانا صدیق دی عظمتوں صدقے جانا، میرا صدیق روے تے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگن، آنا پائے گا کہ میرے آقا علیہ السلام دا چہرہ بھی پاکے تے حضرت صدیق اکبر دے آنسو بھی پاک نے، ڈنگ کھاوے زہر پچاوے، ڈنگ کھاوے زہر پچاوے، پر نہ پیر سراغ تو چاوے، اے نیند حضور دے تاری ساڈی عضلہ تو ہے یاری، کی افغانی کرے بیانے صاف دسدا خود قرآن، کی افغانی کرے بیانے صاف دسدا خود قرآن، صدیق دی کار گزاری ساڈی عضلہ تو ہے یاری۔ آواز ہوندی ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ ایک باری پھر کہو سبحان اللہ، ایک باری پھر کہو سبحان اللہ۔ ایک دفعہ دعوت کرتے میرے آقا علیہ السلام
صحابہ کرام دے نال تشریف فرمانے آقا فرماندے نے کونے جنہیں آج نفلی روزہ رکھے آئے تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عرض کرتے نے سونے میں رکھے ہیں آقا فرماندے نے کونے جنہیں آج کسی بیمار دی بیمار کرسی کی دیئے تے حضرت صدیق اکبر عرض کرتے نے سونیا میں بھی دیئے آقا فرماندے نے کونے جنہیں آج کسی مسکین نو کھانا کھلایا تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عرض کرتے نے سونیا میں کھلایا آقا فرماندے نے کونے جنہیں آج کسی مسلمان دی نماز جنازہ ادا کی دیئے تے حضرت صدیق اکبر عرض کرتے ہیں سونیا میں کی دیئے آقا فرماندے ہیں صدیق آج دوئے چار کام کر کے آئے ہیں جنت کا سرٹیفکیٹ میرے کو لے جاؤ میرے صدیق نو ستائی مرتبہ میرے آقا علیہ السلام نے جلدی آگے اور 17 نمازہ میرے صدیق نے مصطفیٰ کی زندگی دے اندر مصطفیٰ نے مصطفیٰ پہ پڑھائی ہے ابو بکر کوئی معمولی شخصیت نہیں رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام فرماندے نے قیامت کا دن ہوئے گا میرا منبر میرے ہوش سے لگا ہوئے گا تے میرے منبر دے پہلے کنارے تے میرا صدیق ہوئے گا دوسرے کنارے تے میرا فاروق ہوئے گا تے میں پیالے پر تیسرے کنارے تے میرا عثمان ہوئے گا چوتھے کنارے تے میرا علی ہوئے گا تے میں پیالے پر کے انہاں نوں دئی جاواں گا کہ اگوا بنے یاراں نوں پہلا